اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ اشہد ان محمد رسول اللہ حی علی الصلاۃ حی علی الصلاۃ حی علی الفلاح حی علی الفلاح اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ اللہم صلی علی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد
أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. قال الله تبارك وتعالى في القرآن المجيد. بسم الله الرحمن الرحيم. نون والقلم وما يسطرون. ما أنت بنعمة ربك بمجنون وإن لك لأجرا غير ممنون وإنك لعلى خلق عظيم. وقال النبي صلى الله عليه وآله وسلم إنما بعثت لأتمم مكارم الأخلاق. ہر قسم دی حمد و ثنا تعریفات کی بریائی بڑائی یکتائی شہنشائی بادشاہی اللہ احکم الحاکمین دی ذات گرامی واسطے بے شمار لا تعداد ان گن درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء امام الکل خاتم الرسل امام الانبیاء امامنا فی الدنیا والآخرہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے. عزیز سامعین محترم،
نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی پیاری زندگی، آپ دی خوبصورت سیرت، آپ دے خوبصورت لیل و نہار، آپ علیہ الصلوۃ والسلام دا خوبصورت زندگی گزارنا، یہ حوالے دے نال اسی گفتگو کر رہے ساں۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی پوری دی پوری زندگی پاکیزہ زندگی ہے، مطہر زندگی ہے، اور اسے لئی اللہ تبارک و تعالی نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی پوری زندگی دی قسم اٹھائی ہے۔ اِنَّا لَأَمْرُكَ سونیا مینوں تیری پوری زندگی دی قسم ہے۔ آپ دے بچپن تو لے کے آپ دے جوانی تو لے کے بڑھاپے تک اللہ نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زندگی خوبصورت بنائی ہے۔ آپ دی زندگی دے مختلف پہلو نے جنہ تے روشنی اسی ڈھال دے آ رہے ہیں، اور انہاں پہلوؤں دے اندروں ایک پہلو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے اخلاق حسنہ دا ہے۔ آپ علیہ الصلوۃ والسلام دا لوگاں دے نال رہن سہن، لوگاں دے نال ملن ورتن، لوگاں دے نال اٹھنا بیٹھنا، انہاں دے اندر اپنے بھی لوگ شامل نے تے بیگانے بھی لوگ شامل نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم صرف اپنے نوں نہیں سی ملدے، بلکہ اپنے تو علاوہ جڑے آپ علیہ الصلوۃ والسلام دے دشمن سن، آپ تو نفرت کردے سن، آپ دی تبلیغ تو، آپ دے دین تو نفرت کردے سن، نبی پاک صلی اللہ علیہ وسلم دا انہاں دے نال بھی ملن ورتن ساڈے سامنے موجود ہے۔ آپ دی سیرت دے حوالے دے نال کتاباں دے اندر موجود ہے کہ انہاں دے نال بھی آپ صلی اللہ علیہ وسلم دا ریلیشن موجود ہے۔ یہودیاں دے نال آپ علیہ الصلوۃ والسلام دا لین دین، عیسائیاں دے نال آپ علیہ الصلوۃ والسلام دا لین دین، اسی طرح مشرکین مکہ دے نال آپ علیہ الصلوۃ والسلام دا لین دین، قرض دا لین دین، دیگر معاملات زندگی دے جڑے نے سارے دے سارے ساڈے سامنے موجود نے، اور ایسے روشن موجود نے کہ جنہ دیاں راتاں بھی دناں دے نالوں زیادہ روشن نے۔ یعنی آپ علیہ الصلوۃ والسلام دی سیرت دے وہ پہلو ساڈے سامنے روزے روشن دی طرح آیاں نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم لوگوں کو کس طرح ڈیل کرتے سن، کس طرح ملیا کرتے سن، آپ علیہ الصلوۃ والسلام دے اخلاق حسنہ کیسے سن، اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا انما بعثت لاتمم مکارم الاخلاق، اللہ نے مینوں پیدا ہی اخلاق دی تکمیل واسطے کیتا ہے، اچھے اخلاق نو لوگوں دے سامنے بیان کرنے واسطے، اپنے عادات اپنے خصائل لوگوں کے سامنے عملی طور پہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پیش کر کے اپنے اخلاق حسنہ نو لوگوں کے سامنے پیش کیتا ہے، بیان کیتا ہے۔ ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اخلاق تے غور کرنا کہ آپ دے اخلاق کیسے سن۔ کوئی اغیار ملن آئے، کوئی دشمن ملن آئے، کوئی اپنا ملن آئے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے چہرہ مبارک دا رویہ، آپ دا تبشر، آپ دا اخلاق جس طرح اپنیاں دے نال ملدے سن اسی طرح ہی بیگانیاں دے نال ملدے سن۔ پاویں کوئی قتل کرنے واسطے آیا ہے، آپ علیہ الصلوۃ والسلام دا اخلاق اس بندے دے نال بھی اسی طرح ہی ہے جس طرح نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنے جگری یاراں نو ابو بکر صدیق، عمر فاروق، علی المرتضیٰ، عثمان غنی انہاں نال ملیا کردے سن نا خندہ پیشانی نال، اسی طرح اپنے آن والے دشمن نال بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم اسی اخلاق دے نال، اسی خندہ پیشانی دے نال ملیا کردے سن۔ اس لیے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے لوگ گرویدہ ہو کے
آپ دے اخلاق دیکھ کے، آپ دی عادات دیکھ دے، آپ دے خصائل دیکھ کے لوگ کلمہ پڑھن تے مجبور ہو جاندے سن۔ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا بیان کردیاں نے ایک دن یہودیاں دا ایک لشکر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ملاقات کرنے واسطے آیا تو انہوں نے آ کے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو یہ جملے کہے السلام علیکم، یعنی السلام علیکم دی جگہ تے السلام علیکم دے جملے کہے تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا وعلیکم، یعنی انہوں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے واسطے موت کی بددعا کی تھی، یعنی السلام علیکم تھاڑے تے موت واقع ہوئے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے یہ سخت الفاظ کہے، عربی دے الفاظ سن، نبی پاک صلی اللہ علیہ وسلم جان دے سن، عرب دے سارے لوگ جان دے سن کہ السلام علیکم دمانہ کیے۔ اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ حجرے دے اندر بیٹھیاں نے، انہاں دے کولوں یہ سخت الفاظ برداشت نہ ہوئے۔ اما جی عائشہ فرماندیاں نے میں حجرے دے اندروں بول کے انہوں نے یہ جواب دیتا السلام علیکم ولعنت اللہ علیکم، یعنی تاڑے تے بھی موت تاری ہوئے تے تاڑے تے اللہ دی لعنت بھی ہوئے۔ اما جی عائشہ فرماندیاں نے اے میں جملے تے اے الفاظ میں انہوں نے ادا کیتے کہے تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا عائشہ تو انہاں لوگوں دے نال زیادتی کیتی ہے، عائشہ انہاں لوگوں دے نال زیادتی کیتی ہے، انہوں نے السلام علیکم کیا ہے، تیرا حق بندا سی اے دے بدلے دے اندر تو زیادتی نہ کرتی، جو الفاظ انہوں نے کہے سن اگر تیرے دل اندر کوئی شکتی آئی سی تے کم از کم صرف وہی الفاظ لٹا دیندی وعلیکم کہہ دیندی، تو انہاں دے نال زیادتی کیتی ہے، اس کر کے انہاں دے نال یہ زیادتی تیرا حق نہیں سی بندا کرنی، اس کر کے انہاں دے نال زیادتی نہیں کرنی، ساڈے کول چل کے آئے نے، ساڈے مہمان نے، یعنی اغیار نے، یہودی نے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دشمن نے سخت الفاظ استعمال کردے نے، نبی پاک صلی اللہ علیہ وسلم کو برا بھلا کہندے نے، لیکن یہ باوجود نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا اپنی بیوی نو ڈانٹیا کہ انہاں دے واسطے یہ الفاظ تو اپنی زبان اندر استعمال نہیں کرنے، کیوں انک لعلی خلق عظیم، میرے پیغمبر صلوات و سلام دی صفت ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم اعلیٰ اخلاق دے مالک نے۔ کیسا نبی پاک صلی اللہ علیہ وسلم دا لوگوں دے نال رویہ اخلاق کیسا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اخلاق تو متاثر ہو کے کئی لوگوں نے کلمہ پڑھن تے مجبور ہو گئے نے۔ بدر دا میدان لگائے، بدر دا مارکا ختم ہویا، لوگ مشرکین مکہ دے چند لوگ مارے گئے، قتل ہو گئے، اور 70 دے قریب انہاں دے لوگ نہ قیدی ہو گئے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے قید دے اندر رکھ لے مدینہ پاک دے اندر۔ مارکہ بدر تو بعد نا حضرت عمیر بن وہب رضی اللہ تعالی عنہ تے صفوان بن امیہ اجے مسلمان نہیں ہوئے، اسلام قبول نہیں کیتا، کلمہ نہیں پڑھیا، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے جنگ بدر دے قیدیاں نو مدینہ پاک دے اندر اپنی قید دے اندر رکھے آئے۔ عمیر بن وہب رضی اللہ تعالی عنہ، صفوان بن امیہ بیت اللہ دے اندر حتیم دے اندر بیٹھ کے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے قتل دے منصوبے بنا رہے نے، قتل دیاں تیاریاں کر رہے نے۔ صفوان بن امیہ آندا ہے عمیر یار جدوں دا بدر دا میدان ختم ہویا ہے، بدر دی جنگ دے لڑائی ختم ہوئی ہے، میرا مکے دے اندر گلیاں دے اندر نکلن نو دل نہیں کرتا، کیڑے منہ دے نال لوگوں دے سامنے جائیے، لوگوں دا سامنا کیڑے منہ دے نال کریے۔ ایک پاسے ساڈی تعداد 1000 دے قریب ہے، اور 313 جنہاں دے کول نہ تیر نے، نہ تلواراں نے، نہ نیزے نے، نہ سواریاں مکمل نے، نہ کھان پین واسطے راشن انہاں دے گھراں دے اندر موجود نے، نہ انہاں دے کول جناب پہنن واسطے پاؤں دے اندر جوتے موجود نے، لیکن انہاں 313 نے سانو ناکو چنے چبوا دیتے ہیں۔ میں شرمندگی دے باعث لوگوں دے سامنے جا نہیں سکتا، اپنے اندر ہی اندر میں مر رہا ہاں۔
اور میرا ارادہ ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم اگر میرے سامنے آ جان نعوذ باللہ میں انہاں نوں قتل کر دیا. حضرت عمیر بن وہب رضی اللہ تعالی عنہ بیان کرتے نے شفوان کیفیت میری بھی تیرے طرح دی کیفیت ہوئی ہے. میرا بھی دل نہیں کرتا مکے دیاں گلیاں دے اندر نکل کے لوگاں دا سامنا کراں, لوگاں دے نال ملاقات کراں. جیڑی مجلس اندر جانے ہیں لوگ تانے مار دے نے, لوگ میرے مار دے نے, لوگ سانو بزدل کہہ کے پکار دے نے, لوگ سانو تانے دے دے نے. مکے دیاں گلیاں ساڈے واسطے تنگ ہو گئیاں نے. جدوں دا بدر دا میدان ختم ہویا حضرت عمیر بن وہب رضی اللہ تعالی عنہ کہندے نے اے شفوان میرے ذمے اگر قرض نہ ہوندا تے میں نبی پاک صلی اللہ علیہ وسلم نو جا کے قتل کر دیندا. حضرت عمیر بن وہب مسلمان نہیں ہوئے, آندے شفوان میرے ذمے قرض ہے, قرض دی رقم ہے, میں لوگوں دا قرض دینا ہے. اگر قرض ادا کرن دا ڈر نہ منوں ہوندا اور اپنے اہل و عیال دے فاقیاں دا ڈر نہ ہوندا تے میں جا کے ضرور نبی پاک صلی اللہ علیہ وسلم نو قتل کردا اور اپنے بھرا نو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی قید دے اندروں چھڑا کے لے کے آندا. شفوان آندا ہے عمیر تو اپنے قرض دی فکر نہ کر, تیرا جتنا بھی قرض ہے نا مکہ چھڈن تو پہلے پہلے میں شفوان اپنی جیب دے اندر تیرا قرض جڑا ہے لوگوں نو ادا کر دیاں گا. تے رہی گل تیرے خاندان دی کفالت دی, پوری زندگی دی کفالت میں شفوان اپنے ذمے لے لینا وا, میں شفوان اپنے ذمہ داری سمجھنا وا, کفالت ساری زندگی تیرے خاندان دی کراں گا. تے لیکن جا کے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو قتل کر کے آ قربان جاواں. حضرت عمیر بن وہب رضی اللہ تعالی عنہ اپنے گھر گئے نے, تلوار لئیے, کوڑا تیار کیتا ہے, مکیوں سفر مدینے دا شروع کر دیتا ہے. کئی میل سفر طے کرن تو بعد کئی دنوں تو بعد حضرت عمیر بن وہب رضی اللہ تعالی عنہ مکہ پاک دے اندر مدینہ پاک دے اندر پہنچ دے نے. تے نبی پاک صلی اللہ علیہ وسلم مسجد نبوی دے اندر صحابہ کرام دے نال موجود نے. حضرت عمیر آئے, اپنا گھوڑا مسجد دے باہر بنیا, تلوار اپنے گلے دے اندر لٹکائی. تے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے حضرت عمیر بن وہب کو دیکھیا تے جا کے عرض کرتے نے سونیا عمیر بن وہب آیا ہے تے او دے ارادے مینوں چنگے نہیں لگدے پے, او دا نظریہ چنگا نہیں, او دی نیت جیڑی ہے چنگی اچھی تے نیت لے کے نہیں آیا. او بندہ تلوار نال لے کے آیا ہے, لگدا کسے خطرناک منصوبہ بنا کے کوئی خطرناک کام کرنے واسطے آیا ہے. تے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے یا عمر ادخلہ علیہ, عمیر بن وہب نو میرے قریب لے کے آؤ, عمیر بن وہب نو میرے سامنے پیش کرو. حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ آندے نے میں عمیر نو نا ایسا گلے دے اندروں پکڑیا, او دے قمیض نو کھچیا, یعنی جس طرح بندہ دشمن دے نال سلوک کرتا ہے, جو کہ دشمن نے حضرت عمیر بن وہب رضی اللہ تعالی عنہ اجے تک دشمن نے مکے والیاں دے سرگنا نے مکے دے جناب لشکر دے روح روان حضرت عمیر بن وہب رضی اللہ تعالی عنہ حضرت عمر فاروق نے گلے تو پکڑیا تے انہاں نو کھچ دیا ہویا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی مجلس اندر لے کے آ رہے نے. تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دیکھیا کہ حضرت عمر فاروق عمیر بن وہب تے سختیاں کر رہے نے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ارسلہ یا عمر, اے عمر عمیر بن وہب نو چھوڑ دے, انی سختی نہ کر عمیر تے. حالانکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا قتل دا منصوبہ بنا کے مدینہ پاک دے اندر آیا ہے, نبی پاک صلی اللہ علیہ وسلم نو قتل کرنے واسطے آیا ہے. لیکن نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے عمر عمیر تے سختی نہ کرو, عمر عمیر نو چھڈ دیو. ادنو علیہ, نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے عمیر میرے قریب ہو کے بیٹھ جا. عمیر نو بلایا اپنے قریب کیتا ہے. تے نبی پاک صلی اللہ علیہ وسلم پوچھتے نے اے عمیر کس ارادے دے نال
مدینہ پاک دے اندر آئے ہو، کیڑی نیت لے کے مدینے دے اندر آئے ہو؟ تے حضرت عمر رضی اللہ تعالی عنہ بیان کر دینے سونیاں تاڑی قید اندر میرا بھی نے تے اودیاں ملاقاتاں کرنے واسطے آیا ہاں، اپنی گل نو چھپا گئے۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ اینی گل کیتی نا حضرت عمر نے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم مسکرائے، آپ نے تبسم فرمایا تے آپ علیہ الصلوۃ والسلام آندے نے عمر یار گل سیدھی دسے گا یا مینوں اللہ آسمان تو جبریل بھیج کے سیدھی گل دس دین گے؟ عمر جڑے ارادے لے کے گل سیدھی کر، گل صاف کر، نیت تیری کیڑی ہے؟ تو کس نیت دے نال کس ارادے دے نال مدینہ پاک دے اندر آیا ہے؟ آندا سونیا اے محمد صلی اللہ علیہ وسلم میرا کوئی بھی ارادہ نہیں، کوئی غلط ارادے نال میں مدینے دے اندر نہیں آیا، میں تے بھائی دی ملاقات کرنے واسطے آیا ہاں۔ تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تھوڑی دیر خاموش ہوئے نے، آسمان تو اللہ نے جبریل دے ذریعے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو انہاں دا بنایا ہویا سارا واقعہ سنا دیتا ہے۔ فرمایا عمر جے تیری نیت صاف ہے، چنگی نیت لے کے آیا ہے تے پھر حتیم دے اندر بہ کے تو تے صفوان بن امیہ نے جیڑا پروگرام بنایا ہے وہ پروگرام کیے؟ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے ہیں جدوں میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی گل سنی نا تے ایک رنگ حضرت عمر دا جھائے تے ایک رنگ آئے تے حضرت عمر آندے نے اللہ دی قسم جدوں اسی حتیم دے اندر بیٹھ کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے قتل دے منصوبے بنا رہے سان، اسی دو آدمی سان صفوان بن امیہ تے عمر بن وہب، آندے نے تیسرا بندہ بیت اللہ دے اندر موجود کوئی نہیں، بیت اللہ دا مخصوص حصہ حتیم او دے قریب تیسرا بندہ کوئی نہیں، کوئی پرندہ کوئی نہیں، اسی دوواں جانیاں نے منصوبہ بنایا، میں گھروں تلوار لئی اپنے گھردیاں نو بھی اس بات تو مطلع نہیں کیتا، میں اپنا گھوڑا لیا گھر والیاں نو دسیا کوئی نہیں، آندے نے پھر خبراں محمد صلی اللہ علیہ وسلم تک کس بندے نے پہنچا دتیاں نے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم تک خبراں کیویں پہنچ گئیاں نے؟ کہ ساڈے درمیان تیسرا بندہ کوئی نہیں، قتل دا منصوبہ بنایا ہے۔ نبی پاک آندے نے عمر حتیم اندر بیٹھ کے میرے قتل دے منصوبے بنا کے آئے ہو، عمر اگلی گل سن لے، تیرے ذمے قرض ہے، صفوان نے قرض اپنے ذمے لے لیا ہے، صفوان اے عمر اگلی گل سن، تیرے خاندان دی کفالت دی ذمہ داری بھی سفیان نے اپنے ذمے لئی ہے۔ فرمایا یہ گلاں تہاڈے درمیان نہیں ہوئیاں تے حضرت عمر آندے نے مینوں پتہ چل گیا کہ محمد واقعہ تانی اللہ دے سچے نبی نے قربان جاواں، لیکن نبی پاک صلی اللہ علیہ وسلم دی میں اخلاق حسنہ تو قربان جاواں، قتل کرن دا منصوبہ بنا کے تلوار اپنے جناب نیام چ رکھ کے عمر میرے پیغمبر نو قتل کرن آئے نے، لیکن نبی پاک صلی اللہ علیہ وسلم نے عمر تے سختیاں نہیں کیتیاں، عمر تے غصے نہیں ہوئے، بلکہ آپ نے عمر نو معاف کر دیتا ہے۔ نبی پاک دے اخلاق دی تشہیر ویکھ کے حضرت عمر جلدی دے نال اپنا ہاتھ نکال دینے، آندے نے سونیا کلمہ پڑھا کے مینوں مسلمان بنا لو، اپنا مرید بنا لو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اخلاق دی تشہیر ویکھ کے حضرت عمر بن وہب رضی اللہ تعالی عنہ کلمہ پڑھن تے مجبور ہو جاندے نے، مسلمان ہو جان کے مجبور ہو جاندے نے۔ انکا لعلی خلق عظیم، کیونکہ میرے پاک پیغمبر صلوات و سلام دے اخلاق اتنے اعلیٰ تے عظیم نے کہ دشمن بھی دیکھتا ہے تے نبی پاک دا بن کے ہو جاندا ہے، نبی پاک دا رہ کے ہو جاندا ہے۔ قربان جاواں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اخلاق حسنہ کیسے اخلاق نے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں صفات کیسیاں صفات نے۔ حضرت ماجی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دیاں گواہیاں سن لو، نبی پاک صلی اللہ علیہ وسلم نبوت ملی نا نبی پاک صلی اللہ علیہ وسلم تے پہلی وحی غار ہرا دے اندر آئی، نبی پاک صلی اللہ علیہ وسلم پریشانی دے عالم اندر
اپنی بیوی سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا انہاں دے گھر اندر انہاں دے حجرے دے اندر تشریف لے کر کے آئے نے تے آپ علیہ الصلوۃ والسلام فرماندے نے خدیجہ مینوں لگدا ہے کہ میری زندگی دے آخری ایام شروع ہو گئے نے، مینوں لگدا ہے کہ میں ضائع ہو جاواں گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو انہاں دی پیاری بیوی جیڑی ہے سیدہ خدیجہ تسلیاں دیندی ہے سونیا اللہ تانوں کدی ضائع نہیں کرن گے، اللہ تانوں کدی کلیاں نہیں چھڈن گے، اللہ تانوں کدی رسوا نہیں کرن گے۔ وجہ اے دی اے وے کہ انکا لتصل الرحم، سونیا تہاڈے اندر عادتاں ایسیاں نے، تہاڈے اخلاق ایسے نے، تسی لوگاں دے نال ورتن ایسا ورتدے جے جدی وجہ تو اللہ تانوں کدی رسوا نہیں کرن گے۔ کلا واللہ لا یخزیک اللہ ابدا انکا لتصل الرحم، پہلی صفت اے کہ تسی لوگاں دے نال نرمی دے نال پیش آندے جے، تسی لوگاں دے نال صلہ رحمی کردے جے، لوگاں نو صلہ رحمی دا درس دیندے جے، لوگاں نو رشتہ داریاں جوڑن دا حکم دیندے جے، لوگاں نو رشتہ داریاں جناب قائم کرن دا حکم دیندے جے۔ انکا لتصل الرحم وتصدق الحدیث، تہاڈے اندر دوسری صفت ایسی پائی جاندی ہے کہ تسی جھوٹ تو نفرت کردے جے، سچ نال پیار کردے جے، سچ نال محبت کردے جے۔ فرمایا تیسری صفت تہاڈے اندر وتحمل الکلام، انہاں لوگاں دا بوجھ اٹھاندے جے جڑے لوگ اپنا بوجھ اٹھا اٹھا کے تھک جاندے نے، جڑے لوگ اپنا بوجھ نہیں اٹھا سکتے انہاں لوگاں دا بوجھ اٹھاندے جے۔ وتکشف المعدوم، انہاں لوگاں نو کما کر کے دیندے جے، انہاں لوگاں تے خرچ کردے جے جڑے لوگ اپنی ذمہ داری اپنی کفالت خود نہیں اٹھا سکتے۔ وتکرم الضیف، فرمایا مہمان دی مہمان نوازی کردے جے۔ وتعین علی نوائب الحق، فرمایا حق بات دا ساتھ دیندے جے سونیا تہاڈے اندر یہ صفتاں موجود نے۔ اس کر کے کلا واللہ لا یخزیک اللہ ابدا، اللہ تانوں کدی ضائع نہیں کرن گے، کدی رسوا نہیں کرن گے۔ اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بیوی سیدہ خدیجہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اخلاق حسنہ ساڈے سامنے بیان کردیاں پیاں نے، آپ دیاں صفات آپ دے خصائل لوگاں دے سامنے بیان کردیاں پیاں نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اخلاق ایسے نے کہ جڑے بیگانے نے او نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اپنے بن جاندے نے، بیگانے آندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اپنے بن جاندے نے۔ کوئی اغیار آیا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ملاقات کرنے واسطے، آوے نا مکے دے اندر حضرت زباد رضی اللہ تعالی عنہ انہاں نو مکے دے اندر اڑدی خبر ملی ہے کہ مکے دے اندر ایک بندہ محمد نامی صلی اللہ علیہ وسلم آیا ہے، تو مکے والیاں نے مشہور کر دیتا ہے اس بندے تے عشیب ہو گیا ہے، اس بندے تے جادو ہو گیا ہے، یہ بندہ جڑا ہے جادو دے ذات اندر آ گیا ہے۔ بہکیاں نعوذ باللہ باتاں کرتا ہے، اپنے آپ کو نبی کہندا ہے، اپنے آپ کو کہندا ہے میرے تے کلام نازل ہوندی ہے، وحی نازل ہوندی ہے۔ تے مکے والیاں نے حضرت زباد رضی اللہ تعالی عنہ تیار کیتا ہے، زباد محمد صلی اللہ علیہ وسلم دا نعوذ باللہ علاج کرنا ہے، انہاں تے سحر ہو گیا ہے، جادو ہو گیا ہے، انہاں تے سایہ ہو گیا ہے۔ حضرت زباد رضی اللہ تعالی عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم لبدیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول بیت اللہ دے اندر پہنچ جاندے نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم بیت اللہ دے اندر موجود نے۔ حضرت زباد رضی اللہ تعالی عنہ کلمہ جو پڑھیا نہیں، مسلمان نہیں ہوئے تے آندے نے اے محمد صلی اللہ علیہ وسلم مینوں پتہ چلے آئے تاڑے تے جادو ہو گیا ہے، عشیب ہو گیا ہے، سایہ ہو گیا ہے، تے میں اے دی کاٹ بڑے اچھے طریقے نال کر لینا وا، میں تہاڈا علاج کرنے واسطے آیا وا۔ حضرت زباد رضی اللہ تعالی عنہ نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اے باتاں کہیاں تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مسکرائے، آپ نے تبسم کیتا، نبی پاک صلی اللہ علیہ وسلم مسکرائے تے فرماندے نے